ادھر ویکھیں۔ ہیلو۔ رہن دے اوہنوں توں۔ اوہنوں کم لاؤن۔ مصطفیٰ بھائی، کی حال اے؟ ٹھیک او؟ ہاں، ٹھیک ٹھاک۔ کی ہو رہیا عثمان؟ ایہہ رمضان دی آمد دی وجہ نال ایہہ دیکھو بھلیاں پیک کیتیاں جا رہیاں۔ ہائے ہائے ہائے، کیا بات اے۔ آج رمضان دی آمد۔ پاپڑ وی۔ ہاں جی۔ پاپڑوں کے بھی بنائے نا کھجوریں۔ صاف ستھرا رہے گا، گھٹا مٹی روڈ نہ پئے، اوہ پیکنگ ہو رہی اے، اچھی اے۔ کتنی پیاری VIP packing ہو رہی اے۔ آپ کو لبھ رہا ہے کہ نہیں لبھ رہا؟ ہاں جی، مجھے لبھ رہا ہے جی۔ یہ دیکھو ماشاءاللہ کتنی پیاری۔ یہ دیکھیں ادھر، آپ کو یہ بھی دسوں۔ یہ دیکھو، یہ دیکھو، پھول والی پاپڑی، یہ کھجوریں ہیں۔ ہاں۔ یہ بھی لوگوں کو دسو کہ نورکوٹ آئیں، کھجوریں لیں۔ جو آپ کے لاگے لاگے والے ہیں، ان کو بھی دسو۔ ایہہ جی زمان صاحب دا اڈا اے، ایہہ پچھے دکان اے زمان صاحب دی، اگے جناب دا سامان پیک ہو رہیا۔ ایہہ دیکھو جی، ایہہ رمضان دا جناب تیاری ہو رہی اے رمضان دی۔ زمان نورکوٹ چینل سبسکرائب کرو۔ ایہو جہیاں گلاں روز ملن گیاں۔ زمان ویہلا ہو گیا، زمان توں ویہلا ہو کے پیا ہویا ایں۔ ہاں جی یار، بس ہن ویہلے آں۔ توں آیا، توں کرا رہیا کم کم، ہیں؟ یار۔ ایہہ جی بھائی ہونے بیٹھے ہوئے، کم اے۔ اپنا لنک مجھے بھیجنا ہے انشاءاللہ۔ زمان، ہیں؟ ہاں، اپنا لنک مجھے بھیجنا ہے انشاءاللہ۔ آپ کے 700-800 سبسکرائبر نہ بنے تو پھر مجھے کہنا یار۔ ہاں، کی لکھدا بھلا؟ ادھا کلو 400 دیاں نیں۔ 400 روپے دیاں۔ اوہ 150 دیاں پا نا، اوہ 300 دی ادھا کلو بننی اے۔ ہاں جی۔ 1150۔ کیہڑیاں باجی دے دے۔ اچھا۔ ہاں، بڑیاں فیر نال نال لے جایا کراں گے ہن۔ ہاں، اوہ تاں چلو فیر بھائی جی نال نال لے جایا کراں گے۔ ہاں، نال نال لے جایا کراں گے۔ ایہہ نیانے کھان نہیں آئے۔ حرم نہیں نکلدے پئے ہن۔ حرم نکل آؤ، نکل آؤ کتے تسیں وی۔ حرم نے شاپر نہیں اپنے جتیاں چھڈیا، بھانویں شاپر نہیں چھڈیا۔ آرام نال، آرام نال، آرام نال۔ ہاں، اوہ غفران پھڑدا، غفران وی پھڑن نہیں دی۔ ہاں، جتیاں لیا کے دتیاں نیں تے اوہ چھڈدی نہیں پئی شاپر۔ ہاں، چلو، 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 چلو۔ چلو، چلو۔ کہندے سی غفران نہ پھڑ لے۔ آ جاؤ، وزنی وی ہے۔ کدے وی چکیا وی نہیں جاندا تے چھڈدی نہیں پئی تے۔ غفران نے کھجوراں والا شاپر پھڑ لیا۔ ہاں۔ اوہنے جتیاں والا پھڑ لیا۔ فاطمہ، فاطمہ شاپر ہتھ وچ، ایہنے مل جتیاں کھول لیندے نیں۔ ایہہ میں کیوں آرام؟ بازار گئی آں نا، میں تے تھک گئی آں، میری بس ہو گئی اے۔ اج دہی لے کے۔ میں رکھاں، دہی نال کچھ کڑھی بنان واسطے لیاندا تے کچھ تہاڈے واسطے رکھ چھڈاں گی، ایہہ کہ سحری واسطے۔ ہاں، سحری ٹائم۔ ہاں، سارے رکھنا ضامن وی۔ تینوں وی ٹھالاں گے، ٹھالاں گے تینوں وی۔ نے وی روزہ رکھنا اے اور کس کن رکھنا اے؟ کمال نے وی۔ میں وی۔ تے حرم غفران نے کدھر رکھنا روزہ؟ میں رکھنا۔ چیڑی روزہ رکھنا اے۔ میں وی رکھنا۔ ادھر ایسے رکھو، ادھر ایسے۔ میں نہیں رکھنا۔ ہاں، آپ نے وی رکھنا۔ کدھر رکھدے آ؟ بولو۔ حرم نے وی رکھنا اے۔ ہاں جی۔ ہاں، حرم وی رکھدے آ۔ پچھلی واری غفران وی اٹھدا رہیا، حرم وی اٹھدے نیں ساڈے نال۔ تے بڑی خوشی آ روزے دی، ضامن وی بابا کہندا، میں چل ٹھیک آ، ٹھالاں گے، سارے روزہ رکھیو۔ تے دہی شہی لیاندا، تے کلو دہی اے، کلو دہی دی پکوڑا کڑھی بناواں گے، ادھا کلو اوہ بنا دے، ادھا کلو رکھ لے۔ ہاں جی، ادھا کلو۔ تے جے سارے اٹھے تے، جے سب اٹھے، دہی زیادہ چاہیدا فیر۔ کوئی نہیں فیر، تہانوں تے ضروری اے، جدوں سب اٹھے فیر سب نوں لینا۔ ہاں، چلو، کوئی نہیں، طبیعت میری خراب آ اج۔ اللہ ہی خیر کرے، میرے سر نوں درد نال، نزلے بخار نال، نزلے نال گلے نال میرا بخار جیہا مینوں لگن ڈیا۔ تے میں درگاہ چاہ دا نہیں کپ پی کے ویکھاں۔ تے پیاس وی بڑی لگی اے، تے بہہ توں تھک گیا تے خود وی برتن لیا تے برتن پاؤ دہی۔ ایہہ انج ای رکھنا فریج چ۔ تہانوں پیاس لگی اے تہانوں۔ ایہہ ورتنا نہ تے رہن دے ہاں، تے باقی جیہڑا رکھ چا سرگے ویلے۔ ہاں، میں اک شاپر رکھ دیندی آں نا، میں کیہا چل۔ سحری ٹائم وی مل جانا، پر میں کیہا یار سحری ٹائم ملے گا کہ نہیں، کہندا یار اج ہلے اعلان ہونا پتہ نہیں، کیونکہ اج اعلان نہ ہویا تے فیر دہی دے کونڈے زیادہ لا لاں گے تے پیا رہے گا۔ تے کہندا کہ اج نہیں تے کل انشاءاللہ اتھے ہونا کرنا، کل تے فیر فائنل پکا ہونا۔ تے انشاءاللہ تعالیٰ اللہ پاک نے کرم کیتا تے لگدا کہ اج پیروار نوں، اتوار نوں چن نظر آ جائے گا۔ پیروار دا پہلا روزہ ہوئے گا انشاءاللہ تعالیٰ۔ اگے اللہ پاک نے جانے۔ ہلے خبراں بڑا سنیاں کوئی نہیں، پچھلا ٹائم ہو گیا، ہلے صحیح خبراں دا پتہ چلنا 8-9 وجے توں بعد جا کے۔ آہو، رات نوں وی ذرا کو پتہ لگنا چن دا۔ جدوں پتہ لگا، ویسے لوکاں نے تیاری، ویسے تیاری کرن ڈیا کہ اج کوئی چنگی جیہی سبزی بنائیے جیہدے نال وی اسیں کھان دا، روزہ رکھن دا وی مزہ آئے۔ آہو، لوک انج کرن ڈئے وی اج کوئی چنگی جیہی سبزی پکا لئیے۔ اے بازار چ کھلو کے پہلے سوچے دی پئے آں، کنا دیر سوچدے رہے وی کی سبزی پکانی اے، کی نہ۔ ایہنوں میں کہیا پکوڑا کڑھی پکاؤ، ایہدا شوق نال کھانے آں۔ ہاں، تن دن پہلے وی بنائی دی۔ ویسے وی پسند اے۔ ایہہ جتیاں، ایہہ لالے نے جتیاں لے کے آیا۔ ہاں، اک غفران دی، غفران پا لا۔ غفران کہہ رہا میں پانی اے جتی۔ اچھا، غفران پا لا توں۔ میں، میری۔ لے لیندی آ۔ مامی پانی آ۔ ضامن دی وی جتی لیاندی اے۔ پا لا توں وی، پا لا، پا لا۔ وڈی پا لا، رمضان دی پہلی، ماشاءاللہ نویاں جتیاں پاؤ۔ ہاں۔ نہیں، ایہہ لے لین، ویسے کوڑی اے۔ ہاں۔ تے ضامن کہہ رہیا کہ میری جتی۔ صحیح، صحیح مہنگی دتی اوہنے اوہناں نوں۔ ہاں، تے ایہہ تے وڈی اے۔ چینج کرنی پینی، چینج کرا لینی۔ چھوٹی جانی پینی۔ آہو۔ تے حرم فاطمہ، ایہہ حرم فاطمہ کو لے کے۔ اوہ پٹھی جتی۔ حرم فاطمہ دی پیاری اے، پیاری اے، حرم فاطمہ کو جتا پیارا اے۔ اچھا، حرم فاطمہ چھپ نہیں چھڈدی، میں جتی فاطمہ اے، تیری جتی میں فیر ہور لے آواں۔ ایہہ حرم فاطمہ ہور اعلان سرہانے لے کے سوئے، تاں سر رکھ کے کلو لائی۔ فاطمہ رہن دے، فیر ہن عید تے ہی پا لیں توں۔ میں تیری ہور چپل جتی لبھ کے لیاواں گی، توں ایہہ ٹینشن نہیں لینی۔ ہاں، توں اپنے نا ایہہ پا۔ ہن اوہنے کہنا میں اوہناں نوں پا کے فیر ہی ایہناں نوں دسنی آ۔ تو ایہہ کہ مطلب ماشاءاللہ جتیاں نے لیان والیاں سی گھر پان واسطے تے دوجیاں کہ لیان والی، دوجا میں اوہناں عاصمہ کہنا، میں کہیا ماشاءاللہ جدوں رمضان دی پہلی ہوئے گی نا، تے ایہناں نیانیاں نوں نویاں جتیاں لیا، نویاں جتیاں پان۔ تے اوہ لیاتیاں، میں اوہناں کہیا پاؤ یار، رکھنیاں نہیں ہن۔ نالے میں کہیا ویکھ کے ایہہ بازار وی لگا کہ نہیں، تے بازار واقعی لگا نہیں۔ نہیں، نہیں، بازار نہیں لگا۔ نہیں، نہیں، آ گئے، اوہ اوہناں نے کہیا گھمن لگا، نہیں لانا۔ آہ فضول آ، نہیں صحیح نہیں آ، بازار دا فائدہ کوئی نہیں۔ آہو۔ بازار دا کوئی فائدہ نہیں جی۔ بازار چ ویکھ قیمتاں اوہی حساب کتاب ہوندا رہیا۔ باہر ویکھ قیمتاں، کھجور لے کے آئے نال نال، روزانہ دوسرے تیسرے دن کھجور لے آوا کراں گے۔ تے ایہہ ہن پا کے لیاندے تے پا تے بچیاں نے کھانی آ۔ آ بچے ہن ای لگے دے ہتھ مارن تے میں نہیں مارن دیندی، میں رہن دو۔ کل اللہ کرے روزہ کھولو گے تے فیر کھایو۔ ہاں۔ کھجوراں۔ ہاں۔ ہور وی فیر لیا کے دواں گے تہانوں، ایہہ تسی کل واسطے ایہہ رہن دو۔ ہاں جی۔ تے بھین بھائی اج ماشاءاللہ جی اگر پہلی سحری دی ہو گئی تے فیر ایہہ پکوڑا کڑی ساڈی تیار ہو رہی اے، اوہدے نال سحری رکھاں گے۔ تے ہو سکدا، ممکن ہو سکدا تے تہاڈے نال شیئر وی کراں گے اپنی افطاری سحری۔ تے ٹھیک اے جی، مینوں پانی دی پیاس لگی اے، پانی پیئے۔ ہاں جی، پانی دی پیاس وی نہیں لگی، میں پھر کے آئی ہاں۔ ہاں۔ تے میں کوئی نمکین چیز وی کھاں تاں وی مینوں پیاس نہیں لگدی اے پانی دی۔ ابو، اگوں وی آندے پئے آ، اگوں وی آندے پئے آ بابا جی، بابا جی، اوہ وی آ گیا۔ اچھا۔ ہاں، بچپن دیاں کھیڈاں، ہاں نا۔ ایہہ بچپن دیاں کھیڈاں، ہلے وی ٹائر اسیں ریڑھدے آں، سائیکل دے ٹائر ہوندے تے اوہ ریڑھدے آں اسیں۔ کدھر نوں جانا ادھر؟ گئے، گئے، گئے۔ تو بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کہ جس طرح تسی ویکھدے پئے بھین بھائی، نا، روزے دا انتظام کردے پئے ہاں، اگر اج ہو سکدا روزہ ہو جائے سوموار پیروار نوں، تے پیروار نوں سوموار نوں روزہ نہیں ہویا تے ماشاءاللہ روزہ اللہ خیر کرے منگل نوں ہوئے گا۔ طبیعت وی میری خراب ہیگی اے، فیر وی میرا ارادہ اے کہ یار روزہ رکھنا اے۔ تے منگل نوں پہلا روزہ ہوئے گا انشاءاللہ تعالیٰ، کل رکھاں گے، اللہ پاک صحت دے دے گا انشاءاللہ تعالیٰ۔ تے عاصمہ دی صحت سوہت اس طرح رہندی اے، تے کافی دن پہلے وی اسیں ذکر ذکر کردے رہے آں ویڈیو چ، کافی دن پہلے ذکر کیتا اے کہ اسیں جانا عاصمہ چیک کرانا۔ تے ہن جا رہے آں سیالکوٹ۔ صبح صبح اٹھے آں، تیاری کیتی اے، بچیاں نوں تیار کیتا، ناشتہ بنا کے دتا تے لیٹ ہو گئے آں۔ اپنے ولوں اسیں بڑی سویلے نکلنا سی۔ صبح نماز پڑھی اٹھ کے، عاصمہ نے نماز پڑھن توں بعد ساڈا ذہن اے کہ اسیں نکل جاواں گے نھیرے 5 وجے۔ تے اسیں نہیں نکل سکے، فیر اوہ بچیاں نوں وڈیاں نوں وی ناشتہ دینا سی، آپ وی ناشتہ کر کے آنا سی، رستے چ اسیں نہیں کھا سکدے اوہو جیہا ہوٹلاں دا۔ ہن سیالکوٹ جا کے کراں گے۔ تے باقی ہن سیالکوٹ جلدی جلدی پہنچن دی کوشش کرنے آں کہ سول ہسپتال ڈاکٹر مل جائے۔ ہن اینا سفر کر گئے، سفر سانوں بہت زیادہ پیندا اے۔ تے رکشے تے ہی آ گئے آں اپنے، تے میں اوہنوں کہیا، میں عاصمہ نوں، میں کہیا رکشے تے چلنے آں۔ تے بیٹھا ہویا غفران وی بیٹھا ہویا، حرم وی آ نال ساڈے۔ حرم، توں کی ویکھنی پئی اے؟ تے اسیں بس جلدی جلدی تیاری کردے پئے ہاں گھر تے جناب ولاگ نہیں اسیں تہاڈے نال شیئر کر سکے۔ باقی اسیں کنا ادھا رستہ اسیں سیالکوٹ دا ٹپ آئے آں، ظفرآباد، شکرگڑھ اسیں لنگھ آئے آں، تے اگے ہن کینگرے رستے اسیں جا رہے آں۔ کینگرے توں اگے نال جانے آں سیالکوٹ نوں۔ کینگرے دا رستہ وی بڑا خراب اے۔ ایہہ کوئی سین اے۔ ایہہ رستہ مکے گا تے فیر ہی جلدی جاواں گے نا۔ ہاں۔ ایہہ رستہ ہی نہیں مکن جاندا پیا، ویکھی ہلا چھڑیا سارا۔ میں ہلا رہیا تے ایہہ سارے ویرانی جگہ بار بار۔ تے بس میرے ذہن چ آیا پل ٹپیا تے مینوں کہن ڈئی کہ پل دا کوئی سین بنائیے۔ تے پل اسیں ٹپ آئے، میں نہیں بنایا، میں چلنے اگے۔ باقی ٹائم کافی ہو گیا، اس ٹائم چاہیدا 9 وج گئے نیں، 9 وجے سانوں چاہیدا اوتھے ہسپتال پہنچیا ہونا۔ تے اللہ اس پل تے ویکھو ہن کی بندا اے۔